دل تے ہاتھ رکھ سچ دس. ہر بندہ اپنے کو پوچھے کیا اے مسلمان دا مطلب ہے کہ جتھے چار بندے بہ جان دین تے تنقید کرن؟ دس ہوئے مسلمانہ میں تہاڈے کول ایک سوال کرنا. پیٹ تے پتھر بن کے صحابہ نماز نہیں چھوڑی, تو 20 قسم دے کھانے کھا کے نماز نہ پڑھے, تیرے واسطے دین تے چلنا مشکل ہے؟ میں ایک گل سوچ کے روندا ہوندا, ہاں جی صحابہ پیٹ تے پتھر بن کے بھی نماز نہ چھوڑی تو 20 قسم دے کھانے کھا کے تیرے واسطے دین تے چلنا مشکل ہو گیا کیوں جی؟ تیرے 20 قسم دے محل تے پلازے ہون تے صحابہ دیاں کھجوراں پکیاں ہون غزوہ تبوک تے موقع تے پورے سال دی جناب معیشت دا تعلق نہ کھجوراں نال پکیاں ہون بالکل تیار ہون. حضور نے فرمایا چلیے, ایک صحابی نے بھی نہیں کیا حضور پورے سال روٹی کے تو کھاواں گے. حضور میں اس اسلام دی گلاں کرنا حضور, ہاں اے خالی گھر وچ بیٹھ کے گلاں کرنے اسلام دے بارے. تو دتا کہ اسلام نو مینوں دس, دل تے ہاتھ رکھ سچ سچ دس. اے مسلمان دا مطلب کیا؟ روٹی کمانی, دکاناں بنانیاں, محل بنانے, پتر ویانے, پوترے ویانے, جائیداداں خریدنیاں, پھر قبر وچ وڑ جانا, اے اسلام دا مطلب ہے؟ دل تے ہاتھ رکھ سچ سچ دس. اے مسلمان دا مطلب کیا؟ عشق نبی نہیں سینے وچ بطراز ایمان دا مطلب کیا؟ بت ہندوستانی ٹھیکا سے پھر 20 لاکھ بندے ذبح کرا کے 70,000 عورتیں ہندوؤں تے سکھاں دے حوالے کر کے تے سب تو دنیا دی وڈی ہجرت ہوئی تے مسلمان لٹے پٹے پاکستان کیوں آئے؟ اے موٹر وے بنانا ہے, اسمبلی جو حضور دی ختم نبوت نے ڈاکہ مارنا ہے, ممتاز نو پھٹے چڑھانا ہے, مسجد تے سپیکر ہونا تو اتارنا ہے, مندر جا کے بک بک کرنا ہے, سجدہ دے حافظہ تے فور شڈول لانا ہے. بت ہندوستانی ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا؟ جتھے پاک نبی دی عزت نہیں, 10 مسلم پاکستان دا مطلب کیا؟